اللہ دے اندر جا کے تے انج طواف کردا نظر آ جاندا ہے. اے بندہ چکر کڈدا ہے تے حدیث دے الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدوں بندہ بیت اللہ دا طواف کردا ہے تے آندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. اے بندہ اپنی زبان تو آقا فرماندے نے ایندا بھی حق بندا ہے کہ جدوں بندہ جناب احرام بن لیندا ہے تے پھر اونچی اونچی آوازاں دینا ہے اپنی زبان تو تلبیہ پکارے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بندہ جدوں اونچی اونچی آوازاں دینا ہے اے بندہ تلبیہ پڑھدا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے حتیٰ کہ درخت بھی حتیٰ کہ پتھر بھی اللہ دیاں مخلوقاں اندے نال تلبیہ پڑھ دیاں نے حتیٰ کہ اندے واسطے دعاواں کر دیندیاں نے. اللہ اکبر. اللہ دے کر بیت اللہ دیاں اے بندہ پھیڑیاں لامدا تے چکر لامدا نا اج ویندے ہونا ایک فقیر دروازے تے آ جاندا تے اگر بندہ خیر نہ پائے تے بار بار آئے نا تے جناب کوئی کہی دیندا ہے حضرت صاحب خیر پا دیو نا تے جدوں بندہ آئے بیت اللہ دا طواف کر دے آئے ساتھی چکر لامدا ہے. اللہ اکبر. تے جدوں لامدا نا تے اللہ دے فرشتے بھی گواہیاں دیندے نے اللہ تیرا بندہ تیرے سامنے ہتھیار سٹ کے آ گیا ہے. اللہ تیرا بندہ تیرے در دا فقیر بن کے آ گیا ہے. اللہ تیرے بندے نے اللہ تیرے گھر دے طواف کیتے اللہ چکر لگائے نے اللہ اپنے بندے نو معاف کر دینا.